اپنی قوم کے سامنے یہ کہتا ہوں کہ انشاءاللہ یہ میں ہائی پاورڈ کمیشن بنا رہا ہوں۔ یہ ہائی پاورڈ کمیشن کے اندر ایف آئی اے ہوگی، آئی بی ہوگی، I S I ہوگی، ایف بی آر ہوگی، ایس ای سی پی ہوگی، سارے وہ گورنمنٹ کے ادارے ہوں گے جو کہ یہ انویسٹیگیٹ کریں گے کہ انہوں نے اس ملک کو اس دلدل میں کیسے پھنسایا ہے، جس سے ہم نکال رہے ہیں اس ملک کو۔ احتساب تے انصاف دا نعرہ لا کے حکومت حاصل کرن والے عمران خان نے وڈے چوراں تے ڈاکوآں دیاں وارداتاں دا سراغ لاؤن لئی ہائی پاور کمیشن بنا دتا۔ مجھے کوئی بلیک میل کرنے کی کوشش کرے نا کہ میری گورنمنٹ جا رہی ہے، یہ تو بڑی چھوٹی چیز ہے گورنمنٹ جانے کی۔ میری جان بھی چلی جائے نا، میں نے ان چوروں اور ڈاکوؤں کو نہیں چھوڑنا۔ ایس کمیشن دے چیئرمین دا عہدہ ڈپٹی چیئرمین نیب حسین اصغر ہوراں نوں دتا گیا اے۔ آخر ایس عہدے واسطے حسین اصغر ہوراں دا انتخاب ہی کیوں کیتا گیا؟ حسین اصغر ہوری کون نیں تے کیوں ایس عہدے تے لیائے گئے نیں؟ حسین اصغر ہوراں دے پروفیشنل کیریئر ول ویکھیے تے سانوں پتہ چلدا اے کہ اوہ محکمہ پولیس وچ اہم ذمہ داریاں ادا کرن دے نال نال ڈی جی اینٹی کرپشن دے عہدے تے وی رہ چکے نیں۔ ایس توں علاوہ حسین اصغر ہوراں دی وجہ شہرت دو ایسے کیسز we نیں جنہاں وچ اوہناں نے تحقیقات کرن توں بعد نواز شریف نوں تے پیپلز پارٹی دے وزیر مذہبی امور حامد سعید کاظمی ہوراں نوں مجرم قرار دتا اے۔ پیپلز پارٹی دور وچ سامنے آن والے حج سکینڈل دی تحقیقات حسین اصغر ہوراں نے کیتی تے حامد سعید کاظمی ہوراں نوں سزا دلوائی۔ ایہہ علیحدہ گل اے کہ سپریم کورٹ توں اوہناں نوں ریلیف مل گیا۔ تے دوجے پاسے پاک پتن اراضی کیس which وی حسین اصغر ہوراں نے نواز شریف ہوراں نوں تحقیقات کرن توں بعد قصوروار قرار دتا اے۔ ایہی وجہ اے کہ عمران خان نے موجودہ قرضہ کمیشن لئی وی حسین اصغر ہوراں دا انتخاب کیتا اے۔